آندے ہو اے مناون دا فائدہ کی ہے ایدے تے پیسہ بھی لاندے ہو ایدے تے مال بھی لاندے ہو ایدے تے جداد بھی لاندے ہو اے میلاد مناون دا فائدہ کی ہے میں اتنا پوچھنا چاہنا اگر کسے دنیا دار دا بال جمے او دی خوشی کا جائز ہے اگر کوئی وڈا بندہ بیمار ہوئے او دی شفا یابی لئی بینر لگے او دی خوشی کا جائز ہے اساں خود ویکھیا شاہ عبداللہ بیمار ہویا او دی شفا یابی لئی بینر بھی لگے او دے جناب والا شفا یابی لئی بکرے ذبح ہوئے او بھی جائز ہے اگر کوئی وڈا بندہ آوے او دے استقبال لئی جلوس نکلے او بھی جائز ہے استقبال لئی بینر چھپے او بھی جائز ہے اگر کوئی وزیر مشیر آوے او دے استقبال لئی بینر بھی چھپے او دے لئی جلسہ بھی ہویا او دے لئی جلوس بھی نکلے او بھی جائز نے اگر کوئی ایم پی ہے تیری گلی بنواوے تیری سڑک بنواوے تیری نالیاں بنواوے تیری بجلی بنواوے او دے شکریہ لئی بینر لگے او بھی جائز ہے او دے استقبال لئی جلوس نکلے او بھی جائز ہے او دے شکریہ لئی جلسہ ہویا او بھی جائز ہے اسا نبی دا میلاد منائی ہے آندے او کتھے لکھے آئے ہے اسا نالین دا جھنڈا لائی ہے آندے او کتھے لکھے آئے او تیرا ایم ایل اے تیری گلی بنواوے تیری سڑک بنواوے تیرا جناب والا بجلی بنواوے او دے شکریہ لئی بینر لگے جائز ہے تے جدے لئی اللہ کائنات بنائی جدے لئی اللہ کائنات سجائی اسا او دی آمد تے جھنڈے لائی ہے او دی آمد تے لائیے جھنڈیاں او دی آمد تے لائیے لیٹاں او دی آمد تے لائیے تمبو او دی آمد تے منائیے میلاد پوچھ کے آندے ہو کتھے لکھے آئے اسا آکھاں گے اے لڑائی کرن دی لوڑ نہیں ہے اللہ نے قرآن اندر خود آکھیا فرمایا جدو اللہ دا ہوئے فضل رب دی ہوئے رحمت ادو خوشی منانی ہے میں آکھیا آ لڑائی کرن دی لوڑ نہیں ہے آ لڑن دی لوڑ نہیں ہے آ پھر کے ویکھ لے کوئی محلہ ہوئے تاں گلی ہوئے تاں کوئی مسجد ہوئے تاں اگر سخن ہوئے تاں جنہ تے اللہ دا فضل ہویا رب دی رحمت ہوئی ہے اوے میلاد منا کے جھنڈیاں لاگے جھنڈے لاگے لائٹاں لاگے لنگر پکا کے نبی دے غلامانو صدقے ایو بیان مل گئے مصطفیٰ اور کیا چاہیے سارے ذرا رل کے مل گئے اللہ اکبر دوبارہ پھر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نجپال کی آمد مرحبا مدنی کی آمد اچھا ویسے اپنا کامران صاحب اگر یاد بھی کروایا ہے وہ دس رہن بھائی دوجی باری ایتھے آئے ہو میں نہیں لگ رہا میں دوجی باری آیا تے جے میں دوجی باری آیا تو مڑ تسی او بندے نہیں جڑے پہلی باری ایتھے آن وہ تو چنگا بھلا بول دے ہیں تسی تے ہیں ڈرے بیٹھے ہو اے تے سیلاب تے نہیں آیا اللہ تو مڑ کیوں پریشان ہو اللہ تا کرم ہے تواڈے تے ماشاءاللہ ایڈے تسا خوش نصیب ہو حضور دے ذکر وچ بیٹھے ہو چپ کیوں ہو ذرا سارے رل کے آکھو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور
گئی ہے مل گئے سارے رل کے پڑھ لو سارے پڑھ لو جڑا بندہ چپے بد نصیبی نو روئے تے جڑا حضور دا ذکر خوش ہو کے کرنے آئے میں پھر آکھاں گا تیری اماں دی نبی دے نام دی دتی ہوئی لوری نو سلام ہے تیرے ابے دی حلال کمائی نو سلام ہے او تیرے ماں پیو نے تینو حکمرانہ دے نعرے نہیں سکھائے تیرے ابے دی حلال کمائی نے تیری اماں دیاں لوریاں تینو نبی دے ترانے سکھائے تائیوں تے آکھرے ہیں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا فضل رب الاولا اور کیا اج 1400 سال بعد اے پوچھ کے آکھنا میلاد کر دے کیوں ہو اے مناون دا فائدہ کی ہے اساں آکھاں گے اللہ قرآن اندر ونڈ کر دیتی ہے فرمایا جدے تے اللہ دا ہووے فضل رب دی ہووے رحمت میلاد اونے منانا ہے میں آکھیا اللہ دی عزت دی قسم ہے اللہ دا فضل بےمانہ تے نہیں ہوندا اللہ دا فضل بد مذہباں تے نہیں ہوندا اللہ دا فضل مومن تے ہوندا ہے او جدے تے اللہ دا فضل نہ ہوئے او شیخ الحدیث بھی ہوئے تاں میلاد تو ڈکدا نظر آئے گا جدے تے اللہ دا فضل نہ ہوئے پاویں شیخ الحدیث بھی ہوئے او جھنڈیاں تو ڈکدا نظر آئے گا جدے تے اللہ دا فضل نہ ہوئے او بھاویں مجتہد بھی ہوئے او جھنڈیاں تو ڈکدا نظر آئے گا تے جدے تے اللہ دا فضل ہویا او بھاویں ریڑھی چلاندا ہے تاں او بھاویں دیہاڑی کردا ہے تاں او بھاویں رکشا چلاندا ہے تاں جدے تے اللہ دا فضل ہویا او ریڑھی چلاون والا ہے تاں میلاد منائے گا او جناب دیہاڑی کرن والا ہے او میلاد مناندا نظر آئے گا او جدے تے اللہ دا فضل ہویا او بھاویں رکشا چلاون والا ہے او میلاد مناندا نظر آئے گا کیونکہ فضل جدے اللہ آئے اللہ دی رحمت جدے تے ہوئی ہے او چپ نہیں رہ سکدا اور رب دے فضل دا اللہ دی رحمت دا خوشی دا اظہار کر کے آکھرے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا چاہیے سارے رل کے پڑھ لو فضل رب اچھا جیڑا حالے بھی چوپے او دلی دعائے اللہ کرے رات نو سمے تے خواب وچ آواز آوے آپ ہی مریم آ گئی ہے ہر شے چا گئی ہے تے جڑا اچھی بولے اللہ کرے خواب وچ مدینے دی زیارت مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا اچھا اگلی گل اکھے قرآن پڑھیا تساں اللہ دا ہوئے فضل رب دی ہوئے رحمت تے خوشی مناؤ تسی اے تا قرآن چو دسے اللہ دے فضل تے رحمت تے پر اے کون دسے گا فضل تو مراد کیے رحمت تو مراد کی ڈالو نا دی ٹھیک ہے میں توانو آکھاں قاری عصمت اللہ صاحب نو آکھاں میں توڑے القاری صاحب بھیجنے ہیں دی خدمت کرنی ہے
تے قاری صاحب میرے کو پوچھن گے بھئی پاکستان وچ لکھاں قاری ہیں ساڈے ال کیڑا آ رہا ہے تواڈے ال کوئی وزیر آکھے میں ایم این اے گھلوں جدیاں سڑکاں ٹوٹیاں نالیاں ٹوٹیاں بجلی خراب ہے کوئی مسئلہ مسائل ہے اپنی شکایتوں درج کراؤ تے ظاہر ہے تسی پوچھو گے بھئی پاکستان وچ سینکڑے ایم این اے ایم پی ہیں ساڈے ال کیڑا آ رہا ہے توجہ ہے کہ نہیں ہولی ہولی بولو اچھا کدھر سنے تو نہیں کوئی سبحان اللہ نے فوت ہو گئے ہوئے اللہ دی قسم ہے میں آج تک نہیں سنیا بھائی کوئی سبحان اللہ آندا فوت ویسے میں نے کامران صاحب نے دسیا نہیں بھائی ساڈے علاقے دے بندے سبحان اللہ دے معاملے ذرا ٹھنڈے یہ میں نے دس دے تے میں اگلی رات چنیوٹ گیا وہ سبحان اللہ بڑی آندے ہیں میں ٹرک بھر کیوں نہ دلایا دا لو تے ضروری ہو انہوں لے جے تسی سبحان اللہ آکھو آپ تواڈا ٹرک بھر کے چنیوٹ لے جانا ہے بھائی ساڈے بھرا دے علاقے دے بندے سبحان اللہ آندے اچھا تسی آکھیا فضل تے رحمت ملے خوشی مناؤ ایک کون دسے گا اللہ دے فضل تو مراد کیے رحمت تو مراد کیے میں آکھیا آج جدو لڑائی ہو جائے نکیاں دی تے فیصلہ کون کر دے ساڑھے والے پاسے تو وڈے کر دیں توڑے پاسے اللہ جیڑے وڈیاں دی منن والے ہو تو سلام جیڑے وڈیاں دی منن والے ہو بولو ذرا ایک باری اچھا جدو لڑائی ہوئے نکیاں دی فیصلہ کون کر دے او جڑے وڈیاں دی منن والے ہو بولو کرما لے ہو نکیاں دی لڑائی ہوئے کون فیصلہ کر دے سارے بولو اللہ وڈیاں دا سایہ تواڈے تے قائم رکھے میں آکھیا جدو لڑائی نکیاں دی ہوئے فیصلہ کر دینے وڈے آ ذرا وڈیاں نو پوچھ لینے آکھے تیریاں نو میں مندہ ہی نہیں میں آکھیا میں کدو آکھیا میں غزالی زمان دی گل کروں میں تاجدار گولڑا دی گل کروں میں جناب پیر سیال دی گل کروں میں آکھیا اپنے دس دے جنہاں نو تو مننا ہے آکھے میں مننا حاجی امداد اللہ مہاجر مکے نو میں مننا شاہ ولی اللہ محدث دلوی نو میں مننا اشرف علی تھانوی نو میں آکھیا آگل مک گئی لکھن والا اشرف علی تھانوی کتاب بنائے خطبات میلاد صفحہ نمبر 63 64 65 فقیر کول موجود ہے سفر کرنا پائے گا پھر سن لو کتاب دنائے خطبات میلاد مولانا اشرف علی تھانوی صفحہ نمبر 63 64 65 سجنہ دا چوٹی دا عالم آؤ اشرف علی تھانوی نو پوچھ لینے اے تو دس فضل تے رحمت تو مراد کیے اشرف علی تھانوی پہ آندائے آکھے یہاں پر اکثر مفسرین کے نزدیک فضل اور رحمت سے مراد نبی کریم کا وجود مسعود ہے میں آکھیا وہ ملاد بدعت دے فتوے لاون آلیا وہ شرک دے فتوے لاون آلیا آپ پہلے ابے نو ہی پوچھ لے تیرا ابا پہ آندائے فضل بھی میرا نبی رحمت بھی میرا نبی جدو فضل تو مراد بھی کملی والا رحمت تو مراد بھی کملی والا ہن زد تے اڑنا جے تے اڑ جاؤ لڑنا جے تے لڑ جاؤ اساں تے گج وج کے آکھاں گے مل گئے مصطفی جاگی فضل رحمت اور سارے ذرا سارے ذوق نال فضل رحمت اور کیا چاہیے فضل رحمت اور کیا اور بھر کے جھولی میری سرکار نے اے دنیا داراں دا بوا نہیں ایک واری منگیا
دوجی واری منگیا تیجی واری ڈانگ چالی ہن کی لینا یا نا اے نبیان دے سلطان دا در جدے بارے اللہ نے آکھیا سونیا تیرے بوئے تے سوالی آوے تے خالی نہیں جانا چاہیے تائیوں کہہ رہے ہیں بھر کے جھولی میری میرے سرکار نے اے بھر کے جھولی میری سرکار نے مسکرا کر کہا اور کیا چاہیے مسکرا کر کہا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب الاولا اور کیوں کہوں یہ عطا وہ عطا چاہیے اے دنیا دارانو دسنا پہندا ہے چودھری صاحب ملک صاحب خان صاحب فلانی شے دی لوڑے فلانی شے چاہی دیئے فلانی شے دی لوڑے اے دنیا داران دے بوئے تے دسنا پہندا ہے پر اللہ دی عزت دی قسم ہے نبیان دے سلطان دے بوئے تے دسنا نہیں پہندا اتھے دل دیا تاران دا تعلق جوڑنا پہندا ہے سائیاں نو آپے ہی خبر ہو جاندی تعلق جوڑتے صحیح دل دیا تارا جوڑتے صحیح اگر تواڈا ذوق ہوئے میں توانو کوٹ مٹھن دے دھولا خواجہ غلام فرید دی دھرتی تے لے چلا آتنو دسا تعلق جڑدا کنج خواجہ غلام فرید رحمت اللہ علیہ جدو اپنا تعلق جوڑے ہاں دل دیا تارا جوڑیاں آنسوان دا نظرانہ پیش کیتا ہاں تے فریادہ کیتیاں تے کوٹ مٹھن دا دھولا خواجہ غلام فرید کی پہ آندائے اتھا میں مٹھڑی نت اور جان بلب آہی خوش وصدا وچ ملک عرب سارے ذرا رل کے تساں بھی تارا جوڑ لو ہو سکدا ہے فرید ترا تواڈے بھی کرام ہوئے اتھا میں مٹھڑی نت اور جان بلب آہی خوش وصدا وچ ملک عرب اے توڑے دکڑے ڈھوڑے کھاندڑیاں تیڈے نام تم تیوی کاندڑیاں تیڈے باندیاں دی میں باندڑیاں تیڈے باندیاں دی میں باندڑیاں ہم درد کتے نالے عذاب اتھا میں مٹھڑی نت اور جان پلب آہی خوش وصدا بچ ملک عرب اتارا جوڑیاں دل والا تعلق جوڑیا آنسوان دا نظرانہ پیش کیتا یار دی بارگاہ چہاڑے پیش کیتے اللہ دی عزت دی قسم ہے اتھے تعلق جوڑن دی دیر سائیاں دی کرم نوازی دی دیر کوئی نہیں ہوندی ادھر فرید نے تعلق جوڑیا ادھر سائیاں نے درشن کرایا جدو تعلق جوڑ رہے تے کیا دے اتھا میں مٹھڑی
تے جدو سائیاں نے کرم نوازی کیتی ہے مڑ فرید بیٹھا دے میڈا عشق تو میڈا یار تو میڈا دین تو ایمان تو میڈا عشق تو میڈا یار تو میڈا عشق تو میڈا یار تو اے میڈا دین بھی تو ایمان بھی تو میڈا کعبہ قبلہ مسجد منبر مصحف تے قرآن بھی تو میڈا ذکر بھی تو میڈا فکر بھی تو میڈا ذوق بھی تو وجدان بھی تو جے یار فرید قبول کریں جے یار فرید قبول کرے سردار بھی تو سلطان بھی تو ان تک تر کم تر آکر ادنا لا شیلا امکان بھی تو میڈا عشق تو میڈا یار بھی تو میڈا دین بھی تو ایمان وجہ ہے کہ نہیں ایک کو گھٹ کر دو اگر تنگ کر رہے تھے سادہ کر دو آواز ذرا کھول دو جاگ دیو اسے لئے میں کہہ رہے ہیں کیوں کہیں یہ عطا وہ عطا چاہیے یہ دنیا داراں دا بوا نہیں ہے دسنا نہیں پہندا تائیوں تے بابا رضویاں دا آئی اکھے جدو پولیس والے میں نو پھڑ کے لے گئے او مار دیاں میں ہسداں ہی او آندے ہیں او بابا اساں تینوں رواون دی کوشش کرنے ہیں تو ہسنے وجہ کی ہے بابا آندائی کملے ہو جنہ لئی تساں کام پہ کر دے ہو انہاں نو نہیں پتا تے جنہ سائیاں لئی میں کم پہ کرنا انہاں سائیاں نو میرے پل پل دی خبر ہے کیوں کہے یہ عطا وہ عطا چاہیے کیوں کہے یہ عطا وہ عطا چاہیے ان کو معلوم ہے ان کو کیا چاہیے ان کو معلوم ہے ان کو کیا توجہ ہے کہ نہیں اولی اولی بولو اللہ دے قرآن نے کی آکھیا جدو اللہ دا فضل مل ہے رب دی رحمت مل ہے ادو خوشی آؤ قرآن نو پوچھ لینے اللہ دا فضل کون ہے رحمت کون ہے اللہ دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین اللہ دا قرآن کی کہہ رہا ہے فرمایا جدو اللہ دا فضل ملے اللہ دا فضل اگر نہ ہوگا تسی تباہ ہو جاندے اگر اللہ دا فضل نہ ہوگا تساں برباد ہو جاندے اگر اللہ دا فضل نہ ہوگا تساں ذلیل و رسوا ہوندے مطلب وے اللہ دا فضل آیا جن نے تباہی تو بچایا اللہ دا فضل آیا جن نے بربادی
تو بچایا اللہ دا فضل آیا جن نے وحشت تو بچایا اللہ دا فضل آیا جن نے جہالت تو بچایا اللہ دا فضل آیا جن نے بربریت تو بچایا آؤ میلاد دے روکن والے تو پوچھنا چاہنے ہاں اگر اللہ دے فضل تو مراد عمران خان تا دس اگر اللہ دے فضل تو مراد زرداری صاحب تا دس اگر اللہ دے فضل تو مراد چاچا شہباز نواز تا دس اگر اللہ دے فضل تو مراد اے جناب سین میں دا افتتاح کر کے خصوصی دعا دا اہتمام کرنا لا اگر بے حیاء تا دس اللہ دے فضل تو مراد اگر شراب دے پرمٹ جاری کرن آلہ تے مسجدہ گراون دا آڈر دیوان آلہ اگر بے حیاء تا دس اللہ دے فضل تو مراد اگر بچیاں دیا سکولان دے ہوتے دھماکے کرنا لیتے دس اللہ دے فضل تو مراد اگر مسیحتان دے ہوتے بم بلاسٹ کرنا لیتا دس اللہ دے فضل تو مراد اگر پولیس سنٹران دے ہوتے دھماکے کرنا لیتا دس اللہ دے فضل تو مراد اگر آرمی سنٹر دے ہوتے دھماکے کرنا لیتا دس آکھے گا اے بھی نہیں ہے او بھی نہیں ہے انہا لوگا نال معیشت تباہ ہوئی ہے انہا دی وجہ نال ملک اجڑے انہا دی وجہ نال خاندان اجڑے انہا دی وجہ نال نسلہ اجڑیاں انہا دی وجہ نال تباہی آئی ہے انہا دی وجہ نال بربادی آئی ہے انہا دی وجہ نال ساڑی نوجوان نسل دا مستقبل اجڑیا انہا دی وجہ نال غریب غریب تر ہوندہ گیا ان غربت دی چکی اندر پسیا اسا اکھا نال ویکھیا کدے پیو بالا سمیت خود خوشی کردہ نظر آیا ان غریب غربت دی چکی اندر پسیا اسا اکھا نال ویکھیا کدے ماں بالا سمیت خود خوشی کردی نظر آئی ہے ان غریب غربت دی چکی اندر پسیا اسا آپ خبران وچ پڑھیا کدے ماں اپنی کندیاں والیاں بیچ کے بجلی دا بل تار دی نظر آندی ہے انہاں نال معیشت تباہ ہوئی ہے ملک تباہ ہوئے نے خاندان تباہ ہوئے نسلہ اجڑی ہاں پر اللہ دا فضل ہوئے جدے آوان نال کائنات وس گئی ہے اللہ دا فضل ہوئے جدے آوان نال بہنانو پیار ملیا اللہ دا فضل ہوئے جدے آوان نال دھیانو عزت ملے اللہ دا فضل ہوئے جدے آوان نال بہنانو تقدس ملیا اللہ دا فضل ہوئے جدے آوان نال دھیانو زندہ درگور کرنال ہے اور دھیان دی تربیت دے اتے جنت دے حقدار بن گئے اللہ دا فضل ہوئے جدے آوان نال جنت امان دے قدمہ تلے آ گئی ہے اللہ دا فضل ہوئے جدے آوان نال ابے دی زیارت حج و عمرہ قرار پائی ہے اللہ دا فضل ہوئے جدے آوان نال یتیمانو سہارا ملے ہا اللہ دا فضل ہوئے جدے آوان نال بے آسرانو سہارا ملے ہا اللہ دا فضل ہوئے جدے آوان نال مسافرانو منزل ملیے اللہ دا فضل ہوئے جدے آوان نال جاہلانو علم ملے ہا ویشیانو پیار ملے ہا دشمنیاں محبت اندر بدل گئیاں آپس اندر پیار آگی ہا ایک دوجہ دی عزت دے جناب والا ڈاکو ایک دوجہ دی عزت دے محافظ بن گئے پھر انقلاب آیا امیریاں غریبیاں دے فرق مٹ گئے کالے تے گوریاں دے فرق مٹ گئے مڑ حبشے دا کالا بلال کعبے دی چھت چڑھ کے ایو ترانہ پیا گاندا ہے تیری نسبت سونیا او کافی کی کرنے ایر جگیرانو او تیری نسبت سونیا
کافی کی کرنے ڈھیر جگیرانو اے تیری نسبت سونیا کافی کی کرنے ڈھیر جگیرانو او کسے شہدی تھوڑ نہ رہ گئی ہے انج ملیا خیر فقیرانو آؤ میری گل نہیں کتاب دنائے خطبات میلاد لکھن والا اشرف علی تھانوی صفحہ نمبر 65 تے لائن نمبر 4 اچھی بول میرا یار اللہ تانوں سلامت رکھے موڑ سن لو سانو ساڈے بزرگاں نے دسیا جدا کھائیے او دا گانا بھی چاہیدا ہے میں کہہ رہے ہیں خطبات میلاد کتاب دنا لکھن والا اشرف علی تھانوی صفحہ نمبر 65 لائن نمبر 4 سن مولانا اشرف علی تھانوی کی بیان آئے آخر لوگوں ایک کائنات دیاں جتنیاں نعمتاں نے اے ساریاں اللہ یار دا صدقہ عطا کیتیاں نے تے اگلی گل بھی سن لے پھر حوالہ سن خطبات میلاد لکھن والا اشرف علی تھانوی اے جناب والا صفحہ نمبر 65 لائن نمبر 4 اشرف علی تھانوی بیان آئے آکھے جڑا 2 ٹائم ٹکر پہ کھاندے ہو صبح شام جڑی روٹی پہ کھاندے ہو اے لنگر بھی صدقہ محمد مصطفیٰ دائے اسی آکھے آس تواڈے پاپے من گئے اے اسا لنگر بھی سرکار دا صدقہ پہ کھانے ہاں تے ساڑھے بابیاں بھی سانو گھٹی اندر دسیا او پترو او جدا کھائیے او دا گانا بھی چاہی دائے تائیوں تے کہہ رہے ہیں تیری نسبت سونیا او کافی کی کرنے تیرے جگیرانو اے تیری نسبت سونیا کافی ہے تیری نسبت سونیا کافی ہے کی کرنے ڈھیر جگیرانو کسے شہدی تھوڑ نہ رہ گئی ہے انج ملیا خیر فقیران نعرہ رسالت نعرہ رسالت شان مصطفیٰ عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت مل کے جواب دو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہے کہ نہیں اولی اولی بولو اچھا ایک باری ذرا ادھاری سبحان اللہ دے دو اللہ تونوں سلامت رکھے بڑے پیارے لے ہن تساں آئے ہو میلاد تے صبح ویلے کوئی سڑیا بلیا تونوں پوچھے گا اے اپنا کتے گیا وے رات نو میلاد تے حرام میلاد حرام انو آنکھ مرے ساتھ لے وہ ساڈے کول پوچھتا لے اساں میلاد وچ نچدے رہے ہیں اساں میلاد ڈھول بجایا ہے اساں ڈانڈا دی ریس کرائیے پوچھتے لے وہ آکھے گا 10 انواغ پہلے ساڑھے کل پوچھ میلاد ہویا کیے وہ آکھے گا کی ہویا انواغ پہلے ہوئیے تلاوت 10 حرام کے حلال بیمار بندہ نہ بولے باقی آکھو سبحان اللہ پہلے ہوئیے تلاوت 10 حرام کے حلال اچھا انواق مڑ ہوئیے نبی دی نات 10 حلال کے حرام
اچھا نات تو بعد مڑ ہوئی نبی دی تعریف تقریر ہوئی. کون آیا؟ بہرام خان. اچھا مڑ کی آکھے آسوں تسی آکھو گے نبی تو شروع ہویا نبی تے گل مکائی سو. اچھا اے قبر دے کیڑے مکوڑے کوئی نا؟ اے قبر دا عذاب دسے آسوں کوئی نا؟ اچھا اے قربانی دیاں کھلا کوئی نا؟ اے نکی عید والا فطرانہ کوئی نا؟ انہاں نو عیداں وی دو یاد ہیں اور کوئی یاد نہیں دی وجہ ہے نکی عید تے ملدا فطرانہ بڑی تے لبدیاں کھلا تے اس عید تے پلیوں لانا پیندا ہے. توجہ ہے کہ نہیں؟ آکھے گا نہ جناب کھلاں دا دسیا نہ کیڑے مکوڑے نہ قبر دا عذاب کچھ بھی نہیں دسیا. ایک کیڑی تقریر نہ توحید بیان ہوئی. میں آکھیا آ نبی آئے ممبر تے چڑھے کملی والے نے گل شروع کیتی ہے اپنے تو شروع کیتی اپنے تے گل مکائیے. آ اساں ایویں نہیں پہ کر دے اساں بھی ایک ہی نبی دی سنت تے عمل پہ کرنے ہاں. ترمذی شریف دی حدیث ہے اگے مسند امام احمد دے اندر بھی موجود ہے. صحابہ کی بیان دے رہے آکے فقام النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر فقال من انا فقالوا انت رسول اللہ علیہ السلام قال انا محمد بن عبد اللہ بن عبد المطلب ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم ثم جعلہم فرقتین فجعلنی فی خیرہم فرقتن ثم جعلہم قبائل فجعلنی فی خیرہم قبیلتن ثم جعلہم بیوتن فجعلنی فی خیرہم بیتا و خیرہم نفسا. صحابہ نے ممبر لگیا ہویا ہے حضور آئے تے ممبر تے چڑھ گئے. سرکار فرمایا صحابہ میں کونا؟ صحابہ کیا تسی اللہ دے رسول ہو؟ میرے نبی فرمایا میں محمد ہاں. میرے ابے دنا عبداللہ دادے دنا عبد المطلب. جدو اللہ مخلوق بنائی تے مینوں چنگیاں چ رکھیا مینوں چنگیاں چ رکھیا. پھر اللہ مخلوق دے دو گروہ بنائے مینوں چنگے گروہ چ رکھیا. پھر اللہ قبیلے بنائے مینوں چنگے قبیلے چ رکھیا. پھر اللہ جناب والا انہاں قبیلیاں نو گھراں تک خانداناں تقسیم کیتا. اللہ مینوں چنگے خاندان چ رکھیا. پھر خانداناں نو اللہ نے گھراں تقسیم کیتا. اللہ نے مینوں چنگے گھر چ رکھیا. نبی اے گل کیتے تے منبر تو اتر آئے. اساں پوچھاں گے دس کیڑے مکوڑیاں دی گل ہے تا دس قربانی دیاں کھلاں دی گل ہوئی ہے تا دس قبر دے عذاب دی گل ہوئی ہے تا دس. او نبی منبر تے آئے اپنے تو گل شروع کر کے اپنے تے مکائیے. حضور منبر تو تلے اتر آئے. انہوں آنکھ نبی تو گل شروع کر کے نبی تے گل مکانا نبی دی سنت ایسے دنا ملا دے سانو آج تیار ہے. توجہ ہے کہ نہیں؟ ہولی ہولی بولو. اچھا یہ جڑے تساں لائے جھنڈے یہ لائیاں جھنڈیاں تے بتیاں لائٹاں تے مرچاں اے اپنا نبی جمعیان ایک واری تساں جشن کر دیو ہر سال. نبی جمع ایک واری تساں لائٹاں لان دیو ہر سال. نبی جمع ایک واری تساں مرچاں لان دیو ہر سال. اساں کیا گل سن نبی جمع ایک واری جشن ہر سال ایو اعتراض تینو آکھے جی. میں آکھیا اے دس پاکستان کدو بنے آئی؟ آکھے 14 اگست 1947. میں آکھیا ایک واری بنیا کہ ہر سال؟ اکھے ایک واری بنیا. میں آکھیا پاکستان آزاد ہویا ملیا 14 اگست 1947 اندر ملیا ایک واری. جشن ہر 14 اگست نو منا رہے ہو. اکھے اس لئی پہ منانے ہاں تاکہ ساڑیاں نسلہ نو پتہ لگے 14 اگست او دہاڑا ہے جدو پاکستان ملیا. میں آکھیا مک گئی گل نبی جمع
ایک واری اساں ہر سال جشن منا کے دسنے نبی ایک واری جمے ہر سال جشن منا کے دسنے کہ جی میں 14 اگست دے موقع دے اساں جشن منا کے دسنے 14 اگست او دہاڑا ہے جدو پاکستان ملیا تے 12 ربیع الاول او دہاڑا ہے جدو نبیوں دا سلطان ملیا تائیوں تے کہہ رہے ہیں او حبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسی انتظار آ گیا سارے ذرا رل کے پڑھ لو او حبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسی انتظار آ گیا او حبیب خدا سرور انبیاء جس دا صدیاں تسی انتظار آ گیا او سکے ہوئے چمن وچ بہار آ گئی روندے ہوئے دلاں تے نکھار آ گئی اچھا اے جڑے لاندے ہو جھنڈے کتھے لکھے ہویا میں آکھے کیڑا بدبخت ہے میں لایا جھنڈا عمران خان دا ملہ نو تکلیف نہ ہوئی میں لایا نواز شریف دا ملہ نو تکلیف نہ ہوئی کوئی فتوہ نہ آیا میں لایا زرداری دا جھنڈا کسے نو کوئی تکلیف نہ ہوئی فتوہ نہ آیا اسا نبی دی نلین دا جھنڈا بنایا ملہ نو پیا واٹ کتھے لکھے ہیں ایک کیوں لائے جے جھنڈے جھنڈیاں دا فلسفہ کیے میں کیا سن کتاب دنا ہے الشمامۃ العنبریہ صفحہ نمبر 17 لکھن والا نواب سید صدیق حسن خان بھوپالی آندہ ہے جدو نبی دی ولادت ہوئی اللہ لوائے ترائے جھنڈے اولی اولی بولو اکھے جدو نبی جمے اللہ لوائے ترائے جھنڈے کتھے فرمایا ایک لگیا کعبے دی چھت تے ایک لگیا اچھا اے روایت بیان کرن تو پہلے کیاں دن اما آمینہ فرما دیئے ترائے جھنڈے لگے ایک کعبے دی چھت تے ایک لگیا مشرق اندر ایک مغرب اندر اللہ فلسفہ کیے ایک کعبے تے کیوں لوایا فرمایا کعبہ گھر بھی ساڈا ہے محمد یار بھی ساڈا ہے جھنڈا بھی آپ لا کے دس رہے ہیں اے محمد یار بھی ساڈا ہے کعبہ بھی گھر ساڈا ہے کہ جھنڈا آپ لا کے دس رہے ہیں اپنے دیامت آپ ہی جھنڈے لائی دینے اچھا ایک گل سنو ذرا اما آمنہ کی پہیاں فرما دیا جھنڈا لگیا مشرق اندر اے لکھن والا نواب سید صدیق حسن خان بھوپالی اکھے جھنڈا لگیا مشرق مغرب اندر نبی دی اما آمنہ پہیاں دیا میں جھنڈا ویکھ لیا اچھا ایک مثال اسا آنا ہی تواڈے پنڈ پروگرام میں پہنچیا 79 چک میں کامران صاحب نو کال کی تھی میں آکھے جناب 79 چاہ گیا کتھے آنا ہے انہا آکھنا یگے 80 چاہو گے وڈا جھنڈا لگ گیا ساڑی مسجد تے کہ میں آکھاں گا میں 79 چک کے جویکھے جھنڈا نظر نہیں آیا سانو اے آکھن گے راہ ڈھیرے جھنڈا چھوٹا ہے انہا آکھنا جناب جھنڈا وڈا کرو پہلے 50 فٹ دا مڑ 100 میٹر دا ہو گیا 100 میٹر دا جھنڈا انہا کال کر کے آکھیا جناب آؤ گے 100 میٹر دا جھنڈا لگے ہونا میں آکھیا جناب میں سائی والی چوے کھیا میں نو جھنڈا نظر نہیں آیا
ان آکھیا جناب جھنڈا نکا راہ ڈھیرے مڑ ان آکھیا جھنڈے نو اور بدھاؤ اگے 100 میٹر آئی مڑ 500 میٹر دا ہو گیا مڑ کامران صاحب آکھیا ہون جدو آؤ گے اگے 500 میٹر دا جھنڈا لگے ہونا ہے میں آکھیا کامران صاحب میں سمندری اتر کے ویکھیا میں نو جھنڈا نظر نہیں آیا انہا اکھنے جھنڈا نکے راہ ڈھیرے میں آکھیا مڑ جھنڈا وڈا لاؤ انہا آکھیا اگے 500 میٹر دائی ہون 1000 دا کر دیو اسا پوچھیا سناؤ اکھے آؤ گے اگے 1000 میٹر دا جھنڈا لگیا میں آکھیا میں لاہوروں ویکھیا جھنڈا نظر نہیں آیا اسا لاہور ویکھیا جھنڈا نظر نہیں آیا آخر راہ ڈھیرے جھنڈا نکا میں آکھیا جھنڈا وڈا کرو ان آکھیا 50,000 میٹر دا جھنڈا کر دیو 50,000 میٹر دا جھنڈا لگ گیا کامران صاحب آکھیا آؤ گے اگے 50,000 میٹر دا جھنڈا لگے ہونے میں آکھیا میں کراچی چوئے کھیا جھنڈا نظر نہیں آیا ان آکھیا جناب جھنڈا نکے راہ ڈھیرے میں آکھیا جھنڈا وڈا کرو آکھے جھنڈا 1,00,000 میٹر دا لاؤ ہون کامران صاحب آکھیا جدو آؤ گے اگے 1,00,000 میٹر دا وڈا جھنڈا لگے آنے میں آکھیا کامران صاحب میں مکے چ بہ کے ویکھیا جھنڈا نظر نہیں آیا آکھے راہ ڈھیرے جھنڈا نکائے اسا لڑاکو نہیں آ لڑن والے نہیں آ میں ہاتھ بن کے آکھاں گا میرے نبی دی اماں نہ پہاڑ دے اتے آئی نہ کعبے دی چھت تے آئی اپنے گھر حجرے چ بیٹھ کے نبی دی اماں پیاں دی ہے جڑا جھنڈا مشرق چ لگیا میں او بھی ویکھیا جڑا مغرب چ لگیا میں او بھی ویکھیا میں ضدی نہیں ہاں میں انہاں لڑاکو سجڑا نو آکھاں گا آؤ اپنے بالا سمیت انچی ٹیپاں جا کے لے جاؤ ذرا او جھنڈا ناپ کے دس جڑا اللہ مغرب اندر لوایا کہ جناب نبی دی اماں مکے چ بہ کے حجرے چ ویکھیا اپنے بالا نو لے کے جا او جھنڈا جا کے ناپ جڑا اللہ مغرب اندر لوایا نبی دی اماں مکے چ بہ کے حجرے چ ویکھیا کہ تیرے کولو جھنڈا نہ ناپیا جائے اور سڑیا نہ کر ساڈی مجبوری ہے تے رب دا لوایا ایڈا بڑا جھنڈا پچا گیا ہے ساڈیاں نکیاں جھنڈیاں بھی پچا لے اساں تا جھنڈا بھی لانا ہے جھنڈیاں بھی لانیاں نے لائٹاں بھی لانیاں نے مرچاں بھی لانیاں نے تمبو بھی لانے نے اساں ساؤنڈ بھی مگانا ہے اساں نبی دے غلاماں نو سجنا بھی ہے اساں نعتاں بھی پڑھنیاں نے اساں میلاد بھی منانا ہے کیونکہ نبی جو ساڈا آیا ہے سانو تے چا چڑھیا ہے اساں تے میلاد منا کے گج وج کے آکھنا ہے او حبیب خدا سرور انبیاء جس دس دیاں تو سی انتظار آ گیا وہ سکھے ہوئے چمن وچ بہار آ گئی روندے ہوئے دلات اچھا اے ہوئی تقریر مڑ تقریر تو بعد کی ہویا اچھا تقریر تو بعد مڑ پڑھیا سلام اچھا اے سلام کھڑے ہو کے تنہائی پڑھیا کھڑے ہو کے پڑھیا حرام کھڑے ہو کے سلام پڑھنا حرام نجائز میں آکھیا گل سن گل مڑ ہوا آ گئی جدو نکیاں دی لڑائی ہوئے فیصلہ کون کردہ سارے بولو میں کیا آ لڑنا ایویں تباہی نہ مچا امت دی نمی امت نو نمی نسل دا مستقبل تباہ نہ کر آ گل مکا لینے لڑائی ہو گئی تیری میری تو آنے سلام پڑھنا ناجائز میں آنا جائز تو آنے ناجائز میں آنا جائز آ فیصلہ وڈیاں کھلو کرا لینے اکھے تیرے وڈیاں نو میں من دئی نہیں میں اکھیا میرے آنو نہ من چل اپنے چداس اکھے میں مننا اشرف علی تھانوی قاسم ننوتوی حاجی امداد اللہ مہاجر مکی شاہ ولی اللہ شاہ عبد الرحیم میں کیا آت وڈا
وڈا پیر حاجی امداد اللہ مہاجر مکی، کتاب دا نام شمائم امدادیہ، حاجی امداد اللہ مہاجر مکی آندا ہے آکھے حرام وچ شروع تو میلاد ہوندا آ رہا ہے، شروع تو میلاد ہوندا آ رہا ہے، اج سجن تینوں ورغلا کے آوے آکھے میلاد ہن تو شروع ہویا، اون آکھ تیرے وڈیاں دا وڈیاں دا وڈیاں دا پیر پہ آندا ہے حرام وچ شروع تو میلاد ہوندا آ رہا ہے، شروع تو میلاد ہوندا آ رہا ہے۔ حاجی امداد اللہ مہاجر مکی آندا ہے میں ہر سال میلاد اندر جاندا بھی رہا، میں لنگر بھی کھاندا رہا، میں میلاد اندر بھی جاندا رہا، میں لنگر بھی کھاندا رہا، پر سب نالوں ڈھیر چس ادو آندی ہے جدو میلاد دے آخر وچ کھڑے ہو کے نبی دی ذات تے درود و سلام پڑھیا جاندا ہے۔ جو ہے کہ نہیں؟ اے آخری گل آ گئی لنگر والی، تساں بھی اپڑ گئے ہو لنگر دے نیڑے، سبحان اللہ کر لو اچھی۔ تسی کھانا میلاد والا لنگر تے سجن آکھنا ہے کتھے لکھے میلاد والا لنگر حرام، میلاد والا لنگر کھانا حرام۔ انواگ سن، بی بی مریم پاک نو اللہ دتا پتر بغیر شوہر دے، ہن ویرانے بی بی پاک پریشان ہوئیاں، اللہ جدو دیاں بہنال پتر ہوئن، سہیلیاں ہوندیاں، دوست ہوندیاں، بہن ہوندیاں، ملویری پھپھیری پتریری، کوئی مٹھا کوئی دودھ کوئی پانی کوئی شکر کوئی شے، اللہ ویرانے وچاں کول بھی کوئی نہیں، نبی بھی دتائی اللہ پتر بھی دتائی، او دے میلاد والا لنگر اللہ فرمایا مریم پریشان نہ ہو، یہ نبی دے سکدا میلاد والا لنگر بھی دے سکنا۔ سن عیسیٰ پاک دے میلاد دا لنگر کی میں آیا، چا قرآن پڑھ سورہ مریم، اللہ فرمایا مریم گھبرانا اترے نال کیے، آکھے اللہ اے درخت کھجی دا اے بھی سکا سڑے ہویا، اللہ فرمایا مریم انو ہلانا تیرا کم میں، جے تازیاں کھجوراں نام انسانو محمد دا ربی ناکھیں۔ اچھا میں توڑے کھلوں او نوجوانوں، میں توڑے کھلوں پوچھنا چاہنا بی بی مریم پاک نبی ہے یا ولی ہے؟ ولیہ، کیونکہ عورت نبی نہیں بن سکتی، بی بی مریم پاک کے ولیہ، اللہ دی ایک ولیہ سکے سڑے درخت نو لایا ہاتھ، ہرا بھی ہو گیا پھلدار بھی ہو گیا، اج او جناب والا بند کوٹھڑی اچ بوانا لا جہلم دا مرزا آندے، اکھے بابے تے شہی کوئی نہیں، بابے تے کچھ کر ہی نہیں سکتے، اسا آنے آؤ جنہ دے بابے کھچوں ہیں، او آندن بابے تے شہی کوئی نہیں، تے جنہ دا بابا میرے علی ورگا ہوئے، او آندہ ساڑھے بابیاں ورگا ہے ہی کوئی نہیں ہے، او جے مریم پاک ہاتھ لاوے تے سکا درخت ہوئے، ساوا بھی ہو جاندہ ہے، پھلدار بھی ہو سکتا ہے، اللہ دی عزت دی قسم ہے، ساڑھے اللہ والے اگر دعا کر دیویں، انہاں دی دعا دی برکت نال بے اولاد با اولاد بھی ہو سکتا ہے۔ توجہ ہے کہ نہیں؟ جاگ دے ہو؟ اچھا رب نے کیا کہ مریم انو ہلا، مریم پاک نے ہلایا، وہ سکا درخت ہویا صافا تے تازیاں کھجوراں آئیاں، بی بی مریم پاک کول پانی بھی آ گیا کھجوراں بھی، جڑا کہ میلاد والا لنگر کھانا ناجائز، انواع کوئی کتاب بھی کھا، قرآن دی کوئی آیت بھی کھا، اللہ فرمایا ہوئے مریم اے لنگر نہ کھاویں، نبی دے میلاد والا لنگر ہی، یہ تو کھادا تے سنیاں بھی شروع کر دینے، کوئی کتاب بھی کھا قرآن بھی کھا، کتے نہیں آیا اللہ روکیا ہوئے عیسیٰ دے میلاد والا لنگر نہ کھاوی نانا، آؤ قرآن کی کہہ رہے ہو، اللہ فرمایا فَقُلِي
وشربی، فرمایا کھا بھی صحیح تے پی بھی صحیح، عیسیٰ پاک دے میلاد دا لنگر بھی کھا، وقری عینا، میلاد دا لنگر بھی کھا تے نالے لنگر دے نال اکھاں بھی ٹھنڈیاں کر۔ میں آکھے آج عیسیٰ پاک دے میلاد دا لنگر ہوئے اکھاں نو ٹھنڈا کردا ہے کہ نبیاں دے سلطان دے میلاد دا لنگر ہوئے تے دل بھی ٹھار جائے۔ اکھے میلاد اللہ لنگر حرام مک گئی گل سبحان اللہ اچھی، اے میلاد اللہ لنگر حرام میں آکھیا گل موڑو تھائیں آ گئی، جدو نکیاں دی لڑائی ہوئے فیصلہ کون کردہ ہے؟ سارے بولو وڈے۔ میں آکھیا آ وڈیاں کلو فیصلہ کرا لینے ہاں۔ میں آکھیا چل تو دس دے تو کنانو منن والا ہے؟ آکھے جناب والا میں مننا وا حاجی امداد اللہ مہاجر مکی نو، میں منن والا شاہ عبد الرحیم نو، میں منن والا وا جناب شاہ ولی اللہ محدث دلوی نو۔ میں آکھیا آ عدالت شاہ عبد الرحیم دیے کیس ساڈا ہے، آ جناب والا فیصلہ کرا لینے ہاں۔ شاہ عبد الرحیم کی پہ لکھ دینے آکھے کنتو اسناؤ فی ایام المولد تعامن صلتم بالنبی فلم یفتالی سنتم من السنین شیء اسناؤ بہی تعامل فلم اجد الا حمسا مقلیا فقسمته بین الناس فرأیته وبین یدیہ هذا الحمس متبخجا بشاشا۔ حاجی جناب شاہ ولی اللہ محدث دلوی آندے نے آکھے میں ہر سال میلاد کردہ رہا، میں لنگر بھی پکاندہ رہا، پر ایک باری انج دا دور آیا حالات ماڑے ہو گئے، میں لنگر نہ پکا سگیا، میں نبی دا میلاد منایا، بھنے ہوئے چھولے بھنے ہوئے چنے بھنے ہوئے چھولے لے لے، میں چنے لے کے نبی دا میلاد منایا، میلاد منا کے میلاد چنے بن دیتے۔ اکھے اللہ دی قسم میں چنے بن کے ستا ہاں، انج دی رات میرے بختیں کدے نہیں آئی جڑی او رات آئیے۔ اکھے میلاد منا کے چنے بن کے ستا ہاں، رات نو اکھ لگی تے سائیاں دی جلوہ گری ہو گئی کینڈ اچھیا